نعرہ خلافت، نعرہ حیدری، آل نبی اولاد علی، حضور قبلہ صاحبزادہ سید احمد رضا شاہ سے بخاری۔ یا نساء النبی لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الأولى وأقمن الصلاة وآتین الزکاة وأطعن اللہ ورسولہ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وبارک وسلم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین، الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین، الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین، الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین، الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک وآل بیتک یا سیدی یا محمد رسول اللہ۔ اللہ رب العزت حاضری قبول فرما۔ عیدی مقدس محترم برا العرفہ محفل ایصال ثواب مرحوم و مغفور بزرگوار میاں محمد اسلم علیہ الرحمہ، اللہ انہاں دی بخشش و مغفرت فرما، اللہ انہاں دے درجات بلند فرما، اللہ انہاں دی قبر کو بکہ نور بنا، اللہ کریم دی عطا پاک خاندان دے جتنے پیارے جہان فانی کو چھوڑ کے ملک کو قادرہی بن چکے ہیں، اللہ سب دی بخشش و مغفرت فرما۔ اللہ کریم دی ذات پاک جتنے احباب دعائے مغفرت واسطے تشریف لینے ہوئے، اللہ برکات نصیب فرما، اللہ قدم قدم تے نیکیاں اجر و ثواب عطا فرما۔ اللہ کریم دی عطا پاک اپنے محبوب مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دے اہل بیت نبی دی عطا پاک دا گھرانہ اور آقا کریم دی عطا پاک دے خاندان اقدس دے اندر جتنے پاک نفوس شامل تھے، نبی دی عطا پاک دی قربت چین، آقا دی عطا پاک دی صحبت مبارکہ دے نال فیضیاب تھے، اللہ کریم دی عطا پاک نے انہاں دی وضاحت اپنی کتاب قرآن تفسیر نال بیان فرما۔ اللہ دی عطا پاک نے کلام مجید کے اندر انہاں پاک ازواج دا ذکر کیتے جنہاں دے نال میرے آقا دی عطا پاک نے زوجیت والا حق ادا فرمایا، اور جو کہ آقا دی عطا پاک دی زوجیت مبارکہ دے اندر شامل تھے، خالق دی ذات پاک نے اپنے مقدس کتاب دے اندر ارشاد فرمایا، یا نساء النبی، اے عورتاں تساں جن دے نکاح وچ آئیے میں نا، وہ میں خدا دی پاک بارگاہ وچوں ہیں نبی، کیونکہ نساء عورتاں کو آکھا ویندے تے نبی انہاں ذاتاں کو آکھا ویندے جڑیاں غیب دیاں خبراں دے میں، جنہاں کول کشے لکی ہوئی نہ ہوئے، جنہاں کول کشے چھپی ہوئی نہ ہوئے، اور جنہاں دی اگ کول کشے اوڈر نہ ہوئے، اور جنہاں کول کوئی شے پوشیدہ نہ ہوئے۔ اللہ دی عطا پاک نے فرمایا مت اے سمجھائے کہ تساں جے دے نکاح وچ ہیوے کیا انہاں کو کشے دا پتہ کہنی، اے میرے نبی ہے، انہاں کول کائنات تک قیامت تک کوئی چیز ایسی کہنی جڑی پوشیدہ ہوئے، لکی ہوئی ہوئے، چھپی ہوئی ہوئے، تہاڈا ظاہری نبی جان دین، تہاڈا باطنی نبی جان دین، تہاڈے جڑا کچھ دل وچ وہی میرے سائیں کو علم ہے، اور جڑا کوئی تساں عورتاں وچ بہتے گالیاں کرینیاں وے وہ بھی میرے ذات مبارکہ دے علم وچ ہے، پر خیال کرائے جن دے نکاح وچ تساں ہیوے داں یہ کوئی عام شخصیت نہیں، بلکہ میں خدا دے صرف نبی نہیں بلکہ خاتم النبیین، تمام نبیوں دے سردار ہے۔ تا آقا کریم علیہ السلام دی ذات پاک دے نکاح مبارک دے اندر کہ جتنیاں بیبیاں تشریف آئی ہیں تو مختلف حضرات محققین کرام فرمیدن، بعض فرمیدن سائیں دے عقد مبارک وچ 9 بیبیاں آئی ہیں،
بعض آدن 11 آئین تے بعض آدن 15 آئین مگر جماعت آل سنت نا این بات تے اج بھی اتفاق ہے اور اسا ان ذاتہ کو اج بھی تسلیم کرنے ہیں بھاویں ہیں 9 تے بھاویں ہیں 11 تے بھاویں ہیں 15 اساں ہیں ٹھرن والے اساں آج بھی آدھے بیٹھے ہیں بھاویں جتنیاں نبی دیاں گھر والیاں ہیں ایک قیامت تک دے کلمہ پڑھن والیاں دیاں ماواں ہیں آقا کریم علیہ السلام دی پاک دی زوجیت مبارکہ دے اندر ادھلے پاک بیبیاں تشریف گنتے آئیں نا تا آقا کریم دی پاک اللہ کریم دی ذات پاک نے اولاد دیاں نعمتاں نال مزین فرمائے سرکار دی پاک دیاں ساریاں بیبیاں وچوں اولاد کہنا ہے نبی دی پاک دی جڑی اولاد مبارک ہے تو وہ صرف 2 ازواج مطہرات وچوں ہیں ایک آقا دی پاک دی گھر والی سیدہ حضرت ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ ہے یہ بی بی اما خدیجۃ الکبریٰ ایک وہ مقدس بی بی ہیں جوڑا کہ مکہ المکرمہ دی وڈی زمیندار بی بی ہیں مگر آقا دی ذات پاک دے عقد مبارک جلے آپ تشریف گھنتے آئیں تا اے نبی دی ذات پاک دے نکاح بھی جلے آئیں تا ان وقت این بی بی اور دے پہلے 2 نکاح تھی چکے ہیں این بی بی دا تریجہ نکاح آئی میرے سائیں دا پہلا نکاح بی بی پاک اور دی شادی مبارک جلے تھی آئی تا ان ویلے آقا دی ذات پاک دی عمر مبارک 25 سال آئی اور اماں جی اور دی عمر مبارک 40 سال آئی آقا کریم علیہ السلام دی ذات پاک دی عمر مبارک تھی 29 سال تے نبی دی ذات پاک دی عمر مبارک تھی گئی ہے جلے 29 سال تے اماں جی اور دی عمر مبارک تھی گئی 44 سال اللہ کریم دی ذات پاک نے این بی بی وچوں سب تو پہلے نبی کو جڑی اولاد عطا کیتی ہے اور نبی کو اللہ پتر نہ دیتا ہے میرے محمد کو اللہ دی جائے اللہ اکبر اور دیکھو نا بعض دفعی میں تھی دیکھ کہ بندہ جلے دی دا نا سن دے خوش تھی میں دے مگر بعض قبیلے بعض خاندان بعض گروہ بعض قومہ بعض کاسٹاں ایو جہاں دیاں دے نا آونجن متن دے وٹ آویں دے تو وال میرے کہا دے لمبی سوچ رکھ دیں دی جام پئی زمین دے ونی پوسی رقبہ ونڈاونا پوسی جائیداد ترک تقسیم کرنے پوسن باقی سارے قبرستان چاگن ساری دیر رہ گئی باقی سارے گھیل تے چلے گئے ساری دیر رہ گئی ہے خیال کیتا کرو دیاں دا نا آونجے نا خوش تھے کرو اپنے چہرے تے وٹ نہ پاتا کرو جڑا دیاں دے جمن نال وٹ پیندے اے طریقہ کافراں دا ہے جڑا دیاں دا نا سنتے خوش تھیندے اے طریقہ آمنہ دے لال کیونکہ اللہ کریم رہتے پاک مقدس کتاب نعرہ تحقیق نعرہ تاجے میرے مصطفیٰ کریم ذات پاک کو اللہ نے جڑی پہلی اولاد عطا کی تھی آئی اور نبی دی ذات پاک کو اللہ نے پتر نہ دیتا میرے محمد کو اللہ سے تھی دیتی حکایت چاندے کہ اللہ کریم ذات پاک اگر پتر دیونا چاہیں نا مالک ہیں اللہ دیاں چلے میں مالک ہیں مگر خالق دی ذات پاک نے فرمایا کدا عورتوں کو تانے نہ دیتے کرو ظالم کو مینے نہ دیتے کرو تو دھی کیوں جائیے ہوں دے اختیار ہے ہوں دے قبضے ویچے یا ہوں دے ماتا آتے کہ وہ دھی جاتے دے وے یا پتر جاتے دے وے اللہ کریم ذات پاک نے فرمایا یہبو لمن یشاء اناسا و یہبو لمن یشاء الذکور جے کو چاہواں پتر دیواں جے کو چاہواں دھیاں دیواں اے مرد عورت اختیار ہے جو کہیں نہیں سارا میں رب دے اختیار تا اللہ کریم ذات پاک دے بڑے پیارے نبی ہیں برگزیدہ نبی حضرت سیدی موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ ایک دیوارہ اللہ دی پاک برگاہ وچ عرض کیتا اللہ جلن تو اپنی مخلوق کو تے خوش ہونے کیا کرے نے خالق دی ذات پاک فرمائے جلے میں خدا اپنی مخلوق کو تے خوش ہونا نا ول میں خدا میں چوس ہے آپ فرمائے اللہ سے اگر ایندے کو زیادہ اپنی مخلوق کو تو وہ خوش ہوئے تو وال کیا کرے نے خالق دی ذات پاک نے فرمایا ول میں خدا گھر وچ مہمان چوی آپ فرمایا اللہ اگر ایندے کو زیادہ خوش تھیونا چاہویں تو ول کیا کرنے فرمایا اگر ایندے کو زیادہ خوش تھیونا چاہواں تو ول میں خدا دی ذات پاک گھراں وچ پوتر چجے آپ فرمایا اللہ اگر ایندے کو زیادہ خوش تھیونا چاہویں اے ہن میرا موضوع ہے ایندے تحت میں اگا ٹرنے آپ نے فرمایا ول جندے تے حد تو زیادہ خوش تھی نہ کو دھیاں چاہیے تو پتہ چل گیا کیونکہ اے جڑا بیٹا ہے نا اے نعمت ہے تے اے جڑی دھی ہے نا اے رحمت ہے تو میرے پاک نبی کو اللہ پہلی دفعہ دیتی دی ہے آپ رحمت للعالمین سبحان اللہ تے رحمت للعالمین دے گھر وچ وسیع رحمت ہے
سبحان اللہ ساڈا دل ٹھر دے اساں آقا دی تے پاک دی اولاد دا نام گنو ساڈا دل ٹھر دے سرکار دے خاندان اقدس دا نام گنو والی ساڈا دل ٹھر دے کیونکہ جماعت اہل سنت دا آج بھی عقیدہ ہے نبی دی ذات پاک دے جتنے بھی خاندان اقدس دے اندر آمن والیاں اور نسبت گنن والیاں ہیں قیامت تک واسطے انہاں دا دل سڑے جنہاں دے دل وچ نفاق ہوئے ہمیشہ جن دے دل وچ ایمان دی رتی ہوندی ہے ٹھردا ہی ہے تے قیامت تک محمد دا ذکر کریں سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات مبارکہ دے پاکیزہ خاندان اقدس کے اندر اے جلے پاک بی بیاں تشریف گھنتے آئیاں تا کیونکہ عرب دی سرزمین ہے اور عرب دی سرزمین دوتے دھی جم پویا کئی دیوارہ تک لوگ بہر بازار اچ نہ آندے ہیں باہر خرید و فروخت واسطے نہ آندے ہیں منڈیاں مال گنن واسطے نہ ویندے ہیں لوگاں دے متھے نہ لگدے ہیں حتیٰ کہ آکھ دیندے ہیں ساری تا عزت مک گئی ہے سارا دا نک کپیج گئے ساری تا عزت نفس مجروح تھی گئی ہے دھی جم پئی ہے عورت ایو جئی نہ حسن ہے جڑی دھی جیندی ہے تے پت نہیں جیندی تے اون عرب دی سرزمین تے جتاں دیاں دا جمنا معیوب ہے عیب ہے اچھا نہ سمجھدے ہیں اللہ نے ہوں معاشرے وچ میرے محبوب کو دتی دی ہے تا پتہ چل گیا دیاں دے جمع نال عزت مکدی نہیں سبحان اللہ ہن جلے آقا دی تے پاک کو اللہ نے بیٹی عطا فرمائی نا تے سرکار دی تے پاک نے اپنی دھی دا نام جو رکھے قیامت تک بھاویں کوئی جنگل وچ دھی جمی ہے تے بھاویں شہر جمی ہے اون دی عزت گئی ود آقا دی تے پاک نے انہاں دا نام اس میں گرامی جڑا رکھے نا وہ بڑا با کمال ہے سرکار دی تے پاک نے اپنی دھی مبارک دا نام رکھا سیدہ زینب سبحان اللہ اے 5 حرف ہیں تے وال این دے 2 معنی بن دے جڑے 5 حرف ہیں 3 حرف علیحدہ چا کروں تے 2 حرف علیحدہ چا کروں زے یہ نون تے الف تے بے زے یہ نون این دا معنی تھیندے عزت تے الف بے این دا معنی تھیندے اب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ زین اب ہونی کو رلاؤں چاہتا معنی بن دے زینب این دا معنی بن دے اب دی عزت اللہ اکبر ہن نبی دی ذات پاک کو اللہ نے جڑی پہلی اولاد عطا کی تھی سرکار دی ذات پاک نے بیٹی پاک دا نام رکھا زینب آقا دی ذات پاک نے ثابت کر دیا ساری تا لوگو تساں سمجھ دے وے دیاں جے جمع نال عزت مک ویندی ہے آؤ میں مصطفیٰ دی ذات پاک اپنی دھی دا نام زینب رکھ دا قیامت تک تو کو دسینا دیاں دے جمع نال محمد دی عزت ود سبحان اللہ تو پتہ چل گیا اے سرکار دی وڈی بیٹی پاک آقا دی ذات پاک کو اللہ نے ایک سیدہ بی بی اما خدیجۃ الکبریٰ جو ایک بئی اولاد عطا کی تھی انہاں دا نام ہے حضرت سیدہ بی بی رقیہ بئی بیٹی عطا فرمائی انہاں دا نام حضرت سیدہ بی بی ام کلثوم بئی بیٹی عطا فرمائی جن نام ہے حضرت سیدہ خاتون جنت بی بی فاطمہ تطہرہ ہندے وچوں آقا دی ذات پاک کو اللہ کریم دی ذات پاک نے ایک قاسم بیٹا عطا فرمایا اور روایت آقا دی ذات پاک کو اللہ نے ایک بیا بیٹا عطا فرمایا جنہاں دا نام طیب و طاہر دے نام نال بھی منسوب کیتا ویندے این پاک بی بی وچوں نبی دی ذات پاک کو اللہ کریم دی ذات پاک نے 2 بیٹے عطا فرمائے تے 3 بیٹیاں عطا فرمائیاں 4 بیٹیاں عطا فرمائے اور جڑی یہ 4 بیٹیاں مبارکہ ہیں اے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دیاں 4 بیٹیاں موجود ہیں مگر بچپن دے اندر اللہ کریم دی ذات پاک نے حضرت سیدنا قاسم صحیح کو اور طیب و طاہر صحیح کو خدا دی ذات پاک نے اپنے قریب سر گدا اور اے اللہ کو پیارے تھی گئے وگرنہ جماعت اہل سنت عقیدہ ہے کہ آقا دی ذات پاک دی اولاد مبارک کو اللہ کریم دی ذات پاک زندہ رکھنا چاہے نہ رکھ سکتے ہیں مگر اللہ کریم دی ذات پاک نے فرمایا محبوب تساں ہیوے نبیاں دے نبی امام تے تساں ہیوے ختم نبوت تے مالے تواڈے اوتے نبوت دا دروازہ ہے بند جے تواڈے بعد تواڈی اولاد کو جوان کرے نا تے تواڈے بعد تواڈے پتروں کو نبوت نہیں میں دیندا متا کوئی بد باطن تواڈے بچوں تے گالی چ کرے میں خدا دی ذات پاک تیرے اوتے نظام بدلاواں جا اللہ سیاں میرے اوتے نظام کیویں بدلے سو خالق دی ذات پاک نے فرمایا ساریاں دیاں اولاداں چلے نا پتراں ہی چوں ہن جٹاں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں پیراں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں مشائخاں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں رہنماواں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں محبوب متقی پرہیزگاراں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں گناہگاراں دی اولاداں ہی پتراں ہی چوں چلاواں تیری اولاد ہی پتراں ہی چوں چلاواں برابری دا تصور تھیندے ایویں کرے نا ساری دی نسل پتراں ہی چوں چلے نا تیرے واسطے نظام ہی بدلا دینا پتر اپنے کول چسے نا نبوت دا دروازہ تیرے تے جو بند ہے کوئی حرف نہ سی تنقید نہ کر سکسی
تیری نسل کو قیامت تک جے دھیاں ہی چنا چلاواں میں کوئی رب نہ سرکار دی ذات پاک کو اللہ کریم دی ذات پاک نے بیٹیاں پاکاں جو عطا فرمایا اے ول میرے پاک نبی دی ذات پاک دا خاندان مبارک جن دے وچوں 2 بیٹے پاک اور 4 بیٹیاں پاک نبی دی ذات پاک دی ایک بھائی گھر والی جن دا نام حضرت سیدہ بی بی ماریا ہیں بی ماریا اے بنی اسرائیل قبیلے نال بی بی اور تعلق رکھیا ان دے وچوں اللہ کریم دی ذات پاک نے سارے سائیں دی ذات پاک کو ایک کوئی بیٹا عطا فرمایا جن دا نام حضرت سیدنا ابراہیم جنہاں دا مزار مبارک آج بھی جنت البقیع وچ موجود ہے حتیٰ کہ اے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا کل خاندان مبارک حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ نبی سی دی ذات پاک دی جھولی وچن تے حضرت سیدنا امام حسین علیہ السلام آپ بھی نبی سی دی ذات پاک دی جھولی وچن انہاں کو بائی طرح آکاں چا ایک گوڑے ہوتے ڈوترے بیٹھے اور بے گوڑے دوتے نبی سی دی ذات پاک دے پتر بیٹھے ہن آقا دی ذات پاک پتراں کو دے دے بیٹھے تے سرکار دی ذات پاک دیاں دے پتر ڈوتریاں کو دے دے بیٹھے نبی دی ذات پاک کئی ویلے پیار نال ایڈے دے دین تے کئی ویلے ایڈے دے دین اللہ کریم دی پاک بارگاہ وچ سیدنا حضرت جبرائیل امین علیہ السلام نے عرض کیتا اللہ محبوب تیرا ہے یار یہ تیرا ہے پر تیرے یار اپنے محبوب دی ذات مبارکہ کو نہیں بیٹھا دے دا تیرا یار دے دا بیٹھے تا پتروں کو تے ڈوتریاں کو دے دا بیٹھے اللہ دی ذات پاک فرمان تسا کیا کہنا چاہندے ہو آپ فرما اللہ سی جن نال دل ہوے نا ول ساریاں گالیاں ہوندے در ہوندیاں اگر تیرے نال تیرے یار دا دل ہے تے بھلے شراکت کیوں ہے وچ پتر کو کیوں دے دا بیٹھے تے ڈوترے کو کیوں دے دا بیٹھے اللہ دی ذات پاک فرما جبریل وانی گالی میرے یار کو پوچھ کیا فرمایا اگر اللہ کریم دی ذات پاک چاہمن کہ تو کو انہاں دوہاں وچوں خدا دی پاک بارگاہ وچ ڈیونا ہی پے ونجے اج دا ساواں پوتر بے سو یا ڈوترا بے سو سبحان اللہ پوتر بے سو یا خدا کو ڈوترا دے سو جبرائیل امین علیہ السلام حاضر تھے اللہ کریم دی پاک بارگاہ دا سلام نیاز پیش فرمائے نے آقا دی ذات پاک نے قبول فرمایا فرمایا خدائے رب لم یزل دی ذات پاک بیٹے فرمائے دن تو کو ابراہیم پیارا ہے آپ فرمایا پتر جو تھیا آپ فرمایا تو کو حسین ہی پیارا ہے آپ فرمایا دھی دا پتر جو تھیا آپ فرمایا اگر خدا دی پاک بارگاہ وچ ڈیونا ہی پے ونجے کے کو دے سو آپ فرمایا ڈوترے تو پتر قربان ہے آپ نے فرمایا بیٹا دے سو انہاں کہ جی آپ فرمایا وجہ کیا ہے آپ نے فرمایا اے ہے بیٹا سبحان اللہ وہ ہے بیٹی دا بیٹا اگر بیٹا دے سا نا غم کلہ میرے کو ہو سی اگر بیٹی دا بیٹا دے سا غم دو ہو سن دھی پیو دے سامنے روے باپ برداشت کہنا کر سکسی اگر خدا گھننا ہی چاہ دے اساں حسین تو اپنا پوتری قربان چکے ترائے دیوارہ دی تاریخ گزری آئی سیدنا حضرت ابراہیم بن محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ اللہ دی پاک بارگاہ تشریف گھن گئے تو پتہ چل گیا اے میرے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی اولاد مبارک ہے مگر آقا کریم علیہ السلام دی ذات پاک دیاں جڑیاں 4 دختران مبارک ہیں 4 بیٹیاں پاک ہیں اللہ کریم دی ذات پاک نے انہاں دا ذکر اپنی مقدس کتاب وچ بیان فرمایا فرمایا یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اگر چیز ہوئے ایک عربی دے اندر واحد استعمال تھی دے اگر ہمیں چیزاں دو تول تسنیہ استعمال تھی دے اگر ترائے تے ترائے کو زیادہ ہیں تول جمع استعمال تھی دے اللہ کریم دی ذات پاک نے این مقام دیتے اگر ہو سی پتر سبحان اللہ سبحان اللہ تا لفظ استعمال تھی سی بن اگر ہو سی دھی استعمال تھی سی بنت ہن قرآن مجید وچ پھرو دوں اگر دھی ایک ہو سی تا واحد ہو سی اگر دو ہو سن تا تسنیہ ہو سی اگر ترے کو زیادہ ہو سن تا بل جمع ہو سی قرآن تو دسا کتی ہیں اور قرآن مجید اعلان کر دے فرمائے یا ایھا النبی کل ازواجکا و بناتکا سبحان اللہ ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن یا اے نبی غیب دیاں خبراں دیمن والے کل ساریاں کو آنکھو جا کہ کو آنکھوں ازواج کا ازواج ساریاں گھر والیاں کا جڑیاں توڑیاں ہیں بنات دیاں کو کا جڑیاں توڑیاں ہیں
سبحان اللہ. ساریاں دھیاں کوئی آکھو چا ساریاں اپنیاں گھر والیاں کوئی آکھو چا قرآن دی آیات تو پتہ چل دے اتھاں واحد نہیں اتھاں تسنیہ نہیں اتھاں جمع ہے تے جمع ترائے کلو اگاں تک زیادہ ہوندے پر اندہ حد بننا ہی کہنی ہوندا قرآن دی آیات مبارکہ دی نص تو ثابت ہے میرے سائیں دی کلی دی فاطمہ الزہرا کہنی زینب بن محمد مصطفیٰ ام کلثوم بن محمد مصطفیٰ اور رقیہ بن محمد مصطفیٰ خاتون جنت بن محمد مصطفیٰ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، شان اہل بیت. سبحان اللہ. ہن یہ جڑے سرکار دیاں 4 بیٹیاں پاک ہیں انہاں وچوں آقا دی تے پاک دے 4 بیٹیاں پاکاں دے نکاح تھے. کوئی بیٹی کمواری تھی تے کہنی فوت تھی. آقا دی تے پاک دی جڑی وڈی بیٹی پاک حضرت سیدہ بی بی زینب اور حضرت سیدہ بی بی رقیہ پاک اے جڑے پاک بی بی انہاں جم چکے ہیں تے نبی دا چاچا ابو لہب آ گیا. آکھن لگا محمد تے کوئی دھیاں دا ساتھ میں کوئی پترا دا ساتھ ایویں کرنے آپس وچ رشتے چ کرنے چلو آپس وچ رل مل بیسوں سارے رشتے کوئی بیا کہنا گھنسی گھر گھر دی گال ہے گھر وچ رہ بیسوں. آقا دی تے پاک میں وڈے ہی وے جیڑا فیصلہ کیتے وے میں محمد کو قبول ہے. ایک گال بات تھی چکی آئی معاملات تھی چکی ہیں اجا رخصتی کہنا تھی آئی ٹور ٹراوا کہنا تھی آئی. آقا دی تے پاک دیاں بیٹیاں پاکاں اپنے ابا جی انہاں دا گھر چھوڑتے ابو لہب دے گھر وچ کہنا گئیاں اجا بی بی دی صرف بات تھی آئی جے کو اساں عام زبان چ دے نکاح تھے ہیں. آقا دی تے پاک دی عمر مبارک تھی 40 سال. نبی دی ذات پاک اظہار نبوت کیتا. ابو لہب کو لگ گئی بھا وہاں کہ اساں سمجھیا سے ساڑھے بالائیں چو نبوت تا اعلان کوئی کرے سی یتیم تھی تے پلے تے جڑا پلے دائیاں دے گھر جڑا پلے یتیماں دے گھر جڑا پلے غریباں دے گھر جڑا بے آسرا تھی تے پلے باپ چلا گیا ماں چلی گئی. آج انہیں اپنی زبان تو آخری تے میں نبی ہاں وجہ بے محمد عربی دی خدمت آکھو چا تیریاں دیاں کو نکاح چلی سے رکھ دے. جنہاں این باتیں نے نبی دی ذات پاک دیاں بیٹیاں کو اپنے پتروں کو مجبور کرتے آقا دی دربار بھیجا. نبی سی دی پاک بارگاہ میں جلے انہاں دے پتر گئے کیونکہ باتیں نن حتیٰ کہ ول اتنی غلط تربیت تھی ہوئی انہاں سرکار دی پاک بارگاہ وانتے گستاخی دے جملے پکے آکھا لگے ہے محمد نہ تے کو منینے ہیں نہ تیری نبوت کو منینے ہیں تے نہ ہی تیری دھیاں کو نکاح چ رکھ دے ہیں. اگلا جملہ آکھا لگے نہ تیرے خدا کو نبی دی ذات پاک نے فرمایا پھلے میری نبوت کو نہیں منے دے نہ منو میری دھیاں کو نکاح چ نہیں رکھ دے نہ رکھو مگر ایک دساؤ محمد دے سامنے رب دی گستاخی مصطفیٰ کو برداشت نہیں تھی. آقا دی ذات پاک جلے انہاں دے اے پلیت جملے سنے تا میرے سائیاں میرے اللہ دی ذات پاک اتنی بے نیاز ہیں اللہ نبی دی گستاخی برداشت نہیں کرے دا تے ساڈا نبی خدا دی گستاخی برداشت نہیں کرے دا. نبی دی ذات پاک آپ نے دعا دے ہاتھ فضا وچ بلند کیتے اینو میرے سائیں دے ہاتھ اٹھاون دی دیر آئی اڈو تقدیر دے فیصلے بدلن دی دیر آئی. سرکار دی ذات پاک نے واضح طور تے فرمایا اللہم سلط علیک قلبا من کلاب اللہ سیاں ایک کتا مسلط کر جڑے انہاں ظالماں کو کھاوے انہاں کو جٹاں دی موت آوے کھاویں کتے. ایڈو نبی دی زبان تو علامن دی دیر آئی سرکے چادن گل دی ہوا سارے کو لگ دی ہے جلدی جلدی آواز ابو لہب دے کنت تک پہنچی. ابو لہب نے اپنے پترا کو سٹا آکھن گئے خیال کرا ہے کیا کو پتہ کہیں نہیں محمد عربی دا دل دکھائے وے محمد زبان تو جملہ علا دیتے تو کو کتے کھا سکتا. ابو لہب دے پترا ابو لہب کو آکھا با ہمیں تو محمد کو نے منے دا. محمد آکھے چا من گے بڑا 4 سالہ جملہ دیتو آدھے محمد کو نہیں منے دا پر محمد دی منے نا. وہاں کہ کیوں منے نے وہاں کہ جی میں آدھے چا خدا کرے وہاں کہ والا ساکو کیا کھاسیں وہاں کہ جڈنی کھاسیں کتے کھاسیں. تاریخ دے ورکے ولاتے دیکھو انہاں کہ ابا اگر ساکو کتے کھاسیں کتا ایک کو سی دو ہو سی اساں ڈھیر سارے گارڈ اپنے آپ دے تے مسلط چا کرے سوں اے جڑے باڈی گارڈ ہوسن ساکو بچا دے سن 20-25 کتے بھلا ساکو کچھ آکھ سدن جتا 500-600 بندہ سارے باڈی گارڈ ہوتی وہاں کہ تو ساریاں سوچیں پر زبان محمد دی سچی تھی جڑا کچھ سائیں آکھ دیتے خدا دیا تے پاک کر چھوڑ.
ملک شام دی طرف حتیٰ کہ معاملات ڈھیر سارے ماشاءاللہ یہ معاملات ڈھیر سارے ہیں انہیں اگر چل دے ہیں پہ تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دی حت پاک دی این پاک بی بی دا نکاح وال حضرت سیدنا ابو العاص نال تھیا حضرت ابو العاص کونن حضرت سیدہ ام المؤمنین اما خدیجۃ الکبریٰ آپ دے جڑے بھانجے پاکن انہاں دا نام حضرت ابو العاص ہے ابو العاص نال سیدہ بی بی زینب دا نکاح تھیا جنہیں وچو ایک پوتر جمع تے ایک دھی جمی سرین کے بھائی طرح کو جا ایک نبی سہیں کو اللہ ڈوترا دیتا بھائی نبی سہیں دیا تے پاک کو اللہ سہیں ڈوتری دیتی ڈوترے دا نا ہے علی بن ابو العاص تے ڈوتری دا نا ہے حضرت امامہ بن ابو العاص اے بی بی زینب دا ایک پوتر ہے ایک دھی ہے دھی محمد دی ہے تے ڈوترے محمد دے ہم تے ڈوتری محمد پتہ چل گیا ایک کل ہے ڈوترے حسن حسین کہنی میرے مصطفیٰ دے ڈوترے حضرت سیدنا علی بھی ہیں اور حضرت سیدہ بی بی امامہ بھی ہیں سنیاں تک مبارک ہوئے میرے مصطفیٰ کریم دیا تے پاک دے خاندان دے جتنے افراد ہیں سارے ایمان دا جوزن تے سنیاں دی اکھاں دی ٹھنڈا آقا دیا تے پاک دی بڑیاں بیٹیاں پاک حضرت بی بی رقیہ حضرت بی بی ام کلثوم دا نکاح مبارک کیا حضرت سیدنا عثمان بن عفان نال حضرت عثمان غنی وچو ایک بیٹی پاک کو اللہ دیا تے پاک نے ایک بیٹا عطا کیتا جدرا حضرت عبداللہ بن عثمان بن عفان آئی آقا کریم دیا تے پاک دی چوتھی تھی پاک دا نکاح حضرت سیدی مولا علی مشکل کو شاہ سینال دیا اینے وچو اللہ دیا تے پاک نے نبی کو دو ڈوتریاں دیتا تے ترائے ڈوترے دیتے دو ڈوتریاں حضرت سیدہ بی بی زینب دھی ہے مولا علی مشکل کو شاہ سین دی ام کلثوم دھی ہے حضرت سیدی مولا علی مشکل کو شاہ سین دی پتر حضرت حسن بن علی پتر امام حسین بن علی تے پتر امام محسن بن علی صدقے تھی ونیا میں مصطفیٰ کریم دے پترہ تو صدقے تھی ونیا نبی سین دی ذات پاک دیاں دیاں تو ایک دفعہ والآ کو چاہ صدقے تھی ونیا نبی سین دے ڈوتریاں تو تے صدقے تھی ونیا نبی دیاں ڈوتریاں اللہ اکبر چلو اور میں جڑا کچھ آکھم چاہ میں تا تفصیل نہ دسیم چاہ ایک گال میں ڈاڈھم دی تو کو آج کیتی ہم چاہ اور ذرا ایک گال میں تورے کو نہیں پوچھ دا تاکہ میں کوئی پتہ لگ ونجے گونگلا تو مٹی لہمن دا کہیں نہیں ہے بیٹے اے میں کو پتہ لگ ونجے بھئی توجہ ہے اے میں کو پتہ لگ ونجے بھئی پیسے دیتے چھٹے ڈھکے نہ تھی بیٹے کرو گالی کو پکا آئی بیٹے اے نہ ہوئے پیرا اے لائے تو 100 روپیہ دے ساری جان چھوڑ تو آپ رڑ بیٹھا تے آپ پڑھ بیٹھا تے آپ ونیا بیٹھا تے آپ گال بیٹھا کاکا تواڈے آمن دا مقصد ایو کچھ ہوندا ہے کہ اے جڑا کچھ مولوی آتے سا کو سنیندا بیٹے اساں پکاؤں متن دیرے تے بیٹھے ہوں تو کوئی بد عقیدہ جو ساڈے سامنے سوال چکرے اساں چپ کرتے سیر نہ سٹ باؤں اساں جواب او کو ایہو دیاں دیوں کوئی پتہ لگے کوئی لفظ نبی دے خاندان دا جاندا ہے اللہ اکبر ہن نبی دے ڈوترے کول کتنے بہت اچھے ٹھیک ہے بہت اچھے ایک سوال دا جواب میرے کو مل گئے ذری کون اچھا بولو چاہتا کہ پرچہ بالکل آؤٹ تھی میں کتنی 5 ڈوتریاں کتنی ٹھیک ہے تو کون دے اے ادب دی وجہ تو نہیں بھائی بولے دے ورنہ تو ساں جٹ چوپ کرے دے تو ساں جٹ بڑے سیانے دے اے ادب دی وجہ تو نہیں بھائی بولے دے ایو ادب ہی تا ہوندے جڑا ساں کوئی تو تک بلائی بیٹھے ایو ادب ہی تا ہے کہ جڑا تواڈے سامنے ایسا بولے دے بیٹھے ہیں مگر اے ادب ہے دھیاں آقا دیا تے پاک دے ڈوترے تھی گئے 5 سرکار دیا ڈوتریاں تھی گئے 3 سبحان اللہ ایک دفعہ والا آکھو چاہ حضرت امامہ بن ابو العاص عثمان غنی وچو اولاد دھی کہنا ہے حضرت سیدنا علی المرتضی مشکل کشا سنگھ دیا تے پاک وچوں صرف 2 تھیاں پاک ایک بی بی امامہ ایک بی بی زینب ایک ام کلثوم ڈوترے حضرت علی بن ابو العاص حضرت عبداللہ بن عثمان بن عفان حضرت حسن بن علی حضرت حسین بن علی حضرت محسن بن علی نبی دے صدقے تو ٹھر ونیا نبی دے خاندان تو ٹھر ونیا نبی دے دھیاں تو ٹھر ونیوں نبی دے پوترا تو ٹھر ونیوں نبی دے
ڈوتریاں تو ہی ٹھار ونیو نبی دے ڈوتریاں تو ہی ٹھار ونیو سبحان اللہ آج بھی سارے دل کو ٹھنڈک پہنچ گئی مگر این بات تے غور کرو جا آقا کریم دے پاک دا واضح فرمان ہے جے بارے سرکار دے پاک نے فرمایا حسین منی و انا من الحسین سرکار دے پاک فرمایا حسین میرے وچوں ہے میں حسین وچوں ہاں مگر خدا دی قسم ہے حدیث مبارکہ دا جز پڑھ دین اگو نہیں پڑھ دے انہاں کو پتہ ہے جی اگر حدیث پوری پڑھ دے ہیں تاکہ نہیں عقیدہ ظاہر تھی دے تے جے چھپے میں ہیں تو بل ساری کی نہیں ظاہر عداوت نہ تھی بنے مگر سنی واحد و جماعت ہے یہ مرد مارے ویسوں نہ نبی دی شان لکے سوں نہ محمد دے خاندان دی شان آقا دیت پاک دا واضح فرمان ہے سرکار دیت پاک نے فرمایا حسین منی و انا من الحسین حسین میرے بچوں ہے میں مصطفیٰ حسین بچوں ہاں مگر ہی حدیث دا اگلا جوزی ہے سرکار دیت پاک فرمایا حسین سبتم من الاسباب آقا دیت پاک فرمایا حسین میرے ڈوتریاں چوں ایک ڈوترا سبحان اللہ ڈوتریاں وچوں ایک ڈوترا کیوں فرمائے آقا دیت پاک کیوں فرمائے ماشاءاللہ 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 اے ہون ماشاءاللہ اے ماشاءاللہ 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 اے ہون ناریاں کا ٹائم میں کو دیو چا تے 5 منٹ باقی رہ گئے تے ول ادھا ناریاں چ وقت ٹپ گیا دا ول بندے آکھسن اری پیر بندہ نال لائی ودائی تے ادھی تقریر کیتی اس ادھے ناریاں چ وقت چا گزارے اساں چاہنے ہیں جتنی دیر تو سن سب کو وقت دے نا پہلی بات ہے کہ تھوڑا وقت بڑا قیمتی ہے مگر اساں چاہنے ہیں کہ تھوڑے وقت دے اندر رہ کے نا اساں تھوڑے دامن دے اندر تھوڑے وقت کو کوئی پیاری تے قیمتی شے پاؤں ہن تہاڈا وقت جو قیمتی ہے اساں تہاڈے وقت کو او شے تو کو دیوں جڑی وقت کو زیادہ قیمتی ہوے تے تہاڈے وقت کو جڑی شے زیادہ قیمتی ہے او قرآن تے محمد دا فرمان ہے اللہ اکبر کی توجہ نال سنو چا نعرے ٹھیک ہوندے سونے ہوندے لگنے چاہیے نعرے مارنے چاہیے مگر پیر خورشید احمد شاہ صاحبان آپ ظاہر پیر شریف والے آپ ایک جملہ فرمائے دیں وائے میرے سامنے نعرہ نہ مرایا کرو ایک بندہ ڈاڈا ہم دا لا ڈالا بیٹھا ہے وہاں کے حضور نعرے مراونے چاہیے آپ فرمائے نعرہ مرین دے مولوی کو گرم کرن واسطے میرا نا خورشید ہے تے خورشید کے کو آدھن سورج کو تے آپ فرمائے سورج آپ تپا ہویا ہونے تے اساں آپ سج جائیں تو پتہ چل گیا جڑا پاک حسین دا ذکر بیٹا سن دے رساؤ تے صحیح ہوندے دل وچ اج جائیں محبوب دے عشق دی گرمی کہنا ہو سی یہ ضرور ہو سی مگر کچھ ای مقام دے تے تھوڑی جی توجہ کرنی چاہیے ایک تو ول آکھاں جا اے سبتم من الاسباب آقا دی پاک نے امام عالی مقام دی ذات پاک دے بارے کیوں فرمایا پہلی بات ہے یہ جڑا لفظ کھڑے نا سبت سین بے تے توئے اگر اسا مولوی سارے بیٹھے ہوں تو والا سا پڑھتے ہیں سین با تے توا تے جلے جٹاں خالصاں وچ بیٹھے ہوں یعنی کھٹے ڈیٹ جٹاں بیٹھے ہوں پر انہاں چ اسا لفظ پڑھتے ہیں سین بے تے توئے اے جڑا سین بے تے توئے ای کو آدن سبت اے جڑا سبت یا سبت ای کو آکھا ویندے درخت تے اون درخت کو سبت آکھا ویندے جیندیاں شاخاں ڈھیر ہوویں سڑک کے جندے جیندیاں لڑیاں ڈھیر ہوویں تے آقا دی تے پاک فرمایا حسین میرا سبت ہے آقا امام علی مقام دی ذات بارے انہاں دے بارے سبت کیوں فرمائے فرمائے ہی وجہ واسطے آکھم جڑے درخت دیاں لڑیاں ڈھیر ہوویں وہ کو آکھا میں دے سبت میں حسین کو سبت آکھم قیامت تک واسطے میرے ہی پوتری جو اولاد ڈھیر تھی پتہ چل گیا سرکار دی تے پاک دے جتنے وی ڈوترے پاک ہیں حضرت سیدہ امامہ پاک آپ دی وچ اولاد مبارک سیدی حضرت مولا علی مشکل کو شاہ سنگھ دے نکاح پاک کے چاہیاں انہاں وچ ایک بیٹا پاک تشریف گیا ہے حضرت سیدہ بی بی حضرت علی آپ بچپن وچ فوت گئے حضرت عبداللہ آپ بھی بچپن وچ فوت گئے حضرت سیدنا امام حسن علیہ السلام آپ بھی کافی ساری اولاد مگر آج تک جتنے گیلانی خاندان نال تعلق رکھتے ہیں وہ سارے تاڑے میرے مصطفیٰ کریم دی ذات پاک دی اولاد امجاد آفاد مبارکہ بھی چوئے کیونکہ حسنی سید جتنے حسن وہ سب گیلانی خاندان نال تعلق رکھتے ہیں اور جتنے سیدنا حضرت امام حسین علیہ السلام دی اولاد بھی جو ہیں تا آج بھی جتنے امامین پاک موجود ہیں ایک کثرت دنال جڑے 12 امام مشہور کیتے میں دن اے سارے سیدنا امام حسین دی اولاد اللہ اکبر تا آقا دی پاک دا واضح فرمان سرکار دی ذات پاک نے واضح طور دو تے ارشاد فرما لیتا اور سیدنا حضرت امام علی مقام حضرت امام حسین علیہ السلام دی ذات پاک کیونکہ آپ نبی دی ذات پاک دے پیارے ڈوترے پاکن
آقا کریم علیہ السلام دی آتے پاک دے چاچا جی ہیں جہاں نام سیدنا حضرت عباس بن عبد المطلب ہیں. اے نبی دی ذات پاک دے بڑے چاچا ہیں اور اے آقا دی ذات پاک دا 13 سال تک انہاں کلمہ کہنا پڑھائی. انہاں کلمہ پڑھائی مدینہ الرسول. مدینہ الرسول کلمہ کیڑی یاد تے پڑھونے جڑے آقا دی ذات پاک بدر دے مقام دے تشریف گھن ہے تے اے نبی دی ذات پاک نہ لڑن واسطے پہنچا ہے. مگر جلے آقا دی ذات پاک نہ لڑن واسطے پہنچے نا انہاں اپنی گھر والی کو پہلے این جنگ وچ آمن تو پہلے سڈا اور ساڈے کمرے وچ آپ نے سونا دیتا چاندی دیتی درہم دیتے دینار دیتے پیسے دیتے کرنسی دیتی یاقوت دیتے مرجان دیتے حتیٰ کہ جتنے ہیرے جواہر موتی ہیں سب قیمتی خزانہ انہاں دا چھپا ہویا خزانہ ہائی جو سہی سب انہاں دے حوالے چکی تو نے. آپ نے فرمایا انہاں کو سنبھالتے رکھا ہے اگر میں میدان وچ ہلاک تھی ونجا میرے بالا تے خرچ کریں اگر میں جیندہ والا مند وال میں کڈے میں آپ احسن طریقے نال خرچ کرے سا پر ایک کریں گھر دا وڈیرا سربراہ ویندا پے عورتیں کلی عورت راندی پئی ہیں کہیں کو نہ پئی دسیں دنیا مال دے چرپ کے مشہور ہوندی ہے حتیٰ کہ اپنے مال دا خیال رکھیں میرے بالاں دی محنت ضائع نہ تھی بنے. نبی دی ذات پاک دی خدمت جلن واسطے پہنچے میاں نی جو تلوار کڈھونے آقا دی ذات پاک دی ذات مبارکہ نے فرمایا پہلے ہی میں کرو معاہدہ کرو ہے انہاں کہ کیا فرمایا انتظامیہ حضرات کو اپیل ہے ذری شور نہ کریں انتظامیہ حضرات کو اپیل ہے. سبحان اللہ. دو چار بندے ڈٹھے دا ول جذبات وچ نہ کیا ہولے ہولے کام کیتا شور و غل نہ کیتا قرآن پڑھیندا پے حدیث پڑھیندی پئی ہے توجہ تقسیم تھی ویندی ہے رابط ترٹ ویندے تسلسل ختم تھی ویندے لوگاں دی توجہ اڈے چلی ویندی ہے. سارے تعالی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلی سرکار فرمیندن اسا مولوی سیدھے فتوی دیوں چاہدا تو صحیح بالکل سیدھے دا تھی وے تو آپ فرمایا جلے بندہ تقریر بیٹھا کریندا ویل دیوانی نہ ونجو ہونا سانڈا صحیح نہیں اندر روزی ساری مکدی ہے تے اگر نہیں تھے دسیں تے ول منہ وچ بھا دی لگامی پوندی ہے تے احتیاط کیتا کرو کوشش کیتا کرو جتنی دیر تک بیٹھے کرو نا پوری توجہ انہیں حماق نال سنا کرو تاکہ جتنی دیر تک اساں قرآن مجید کو سن دیوں ساڈے تے رب دی رحمت بستی ہے. ٹھیک ہے نا اساں ول کوشش کرنے اساں تو کو تنگ کہنے سے کریں دے جتنا کوئی تو سب کو وقت نہیں دے ہوں وقت کے اندر رہتے اساں اپنا معافی ضمیر بیان کر چھوڑے نے. ایک دفعہ بڑی بات تے غور کرو جا آقا کریم علیہ السلام دیات پاک نے فرمایا پہلے معاہدہ کرو نا کہ کیا آقا کریم دیات پاک نے فرمایا آخر تہاڈا ایک معاہدہ تھی ہو سیدھا اون دے تحت اساں جنگ شروع کرے سو انہاں کہ ساڈا معاہدہ یہ ہو کہ محمد اگر تہاڈی فوج جو اساں کوئی پکڑ گئے سو نا اساں کو سزا دے طور تے لکھنا سکھے سو اگر تہاڈا ساڈا کوئی پکڑی گیا تو اساں پکڑ گیا تو بل اساں تو کوئی فدیہ مال دولت پیسہ سونا چاندی درہم دینار دے سو. آقا دیات پاک فرمایا ٹھیک ہے خدا دی قدرت ایسی تھی اے او جنگ ہے جڑی دے اندر اللہ کریم دیات پاک نے نبی دے غلاماں دی مدد واسطے فرشتے بھیجے. اللہ اکبر فرشتے آئے ہن نبی دے غلاماں دی مدد واسطے حتیٰ کہ جلے جنگ تھیندی پئی آئی نبی دا چاچا حضرت عباس بن عبد المطلب پھدی کے آقا کریم دیات پاک نے اطلاع ملی میرے چاچے اور گرفتار تھی گئے سرکار دیات پاک چاچا سہیں کو خود ٹوڑتے ہیں. آقا دیات پاک میں چاچا سہیں نہ لڑوا نہ تلوار کڈھوا نہ میدان جو دشمن بنتے ہوا نہ میرے سجن تو کو پکڑے نہ پکڑی گئے تو آڈے معاہدے دے مطابق ہون کچھ ڈے گھن کرو جا تے چھوٹ ہو جا نبی دے سامنے نبی دا چاچا عرض کرنے دے محمد میرے کو کش ہے آقا دی ذات پاک نے فرمایا چاچا اتنو عرصہ مکے چری ہے جمع پونجی گئے انہاں کے مصطفیٰ کہا گئے آپ فرمایا کش ہے گئے سرائی کے بیت رہا مر جی گئے وہاں کے محمد میرے کو کش ہے گئے نبی دی ذات پاک فرمایا چاچا تیرے کو کش ہے گئے انہاں کے کہنا آقا دیات پاک فرمایا ایک گال پوچھا ناراض نہ کہنا تھی تو میں کہ کہنا فرمایا جلے ایڈے آمن لگا ہوئے چاچی کو جڑا کچھ دے آئے میں گھنا حضرت سیدنا عباس بن عبد المطلب فرمائے جلے آقا دی ذات پاک فرمایا نا میرے دل دی دنیا بدل گئی میرے پیرا بھی جو زمین نکل گئی میرے جسم تو لرزہ تاغی تھی گیا میں آقا جی اگر چار دیواریے جو لگ کے میں چیز گھر علی کو دے ماں جے نبی کو پتہ لگ سکتے جڑا کچھ دل لے چھے
یہی تو نبی کو پتہ لگ سکتا جے میرے گھر دی لکی ہوئی شے نبی کو نہیں لوک سکتی تو جڑا کچھ میرے دل وچ نبی دے بارے وہی تو محمد کو لکی ہوئی کہہ نہیں بس اتھائی کھڑتے سرکار دے قدمہ وچ آدن محمد جی آپ فرمائے وال کلمہ پڑھاؤ چاہ غلام بنا آقا کریم ذات پاک نے فرمایا بل پڑھو کلمہ اے نبی دی ذات پاک دے چاچا انہاں دے پترن حضرت سیدنا عبداللہ جڑے قرآن مجید دی تفسیر لکھیا نے ان تفسیر دا نام تفسیر مقیاس تفسیر ابن عباس جڑی آج بھی علماء اپنی لائبریری دے اندر زینت بنے دن جتنی بھی قرآن مجید دی آیات بینات کو موضوع بنے سن تو این قرآن مجید دی تفسیر دا سہارا ضرور گن سے انہاں دی ایک گھر والی ہے رملۃ الکبریٰ جنہ کو سیدہ ام فضل آکھا میں اے آقا کریم دی پاک بارگاہ وچ ایک دی مرا حاضر تھیاں سرکار دی تے پاک انہاں کو چاچی نہ سڑیں دیاں نبی صحیح نہ کو اماں سڑیں دیاں آقا کریم دی تے پاک دی خدمت وچ حاضر تھیاں بڑیاں مخمومن بڑیاں موجیاں آقا کریم دی پاک بارگاہ وچ عرض کرن یا رسول اللہ میں ایک خواب ڈٹھم تے تیرے کول تعبیر پوچھنا ہے آقا دی تے پاک نے فرمایا چاچی جان کیا خواب ہے فرمایا خواب ہے بس خواب ہے ہائے ہائے سبحان اللہ بعض دفعہ خواب سچے ہی ہوندے بعض دفعہ ساری دیوار وہم بندہ کیتی رکھے والو ہے دماغ رات کو خواب دی صورت آ گئے مگر سارے علماء کرام فرماتے جلے خواب ڈٹھے کرو ہر کہیں کو نہ سنائے کرو وجہ کیا ہے فرما خواب سننے نال بندے دشمنی بن گئے اچھا یہ آج مولوی نمو آیا بیٹے جڑا آدھا بیٹے خواب سنا نال بندے دشمنی بن گئے قرآن ہے قال یا بنی لا تقصص رؤیاک علی اخواتک فیکیدوا لک کیدا حضرت سیدنا یوسف علیہ السلام ابا کو لائے حضرت یعقوب علیہ السلام کو ابا انہاں کہ جی فرمایا خواب ڈٹھم آپ فرمائیں ڈٹھے خواب انہاں کہ جی فرمایا بلے ایک کریں اخواتے کا سبحان اللہ توجہ کرائیں اخواتے کا فیکیدوا لک کیدا خواب ڈٹھے وہاں کہ جی فرمایا میں کو سنا نے وہاں کہ جی آپ فرمایا میں کو سنا میں اخی بھیراواں کو نہ سنا پتہ چل گیا بندہ خواب بھیراواں کو نہیں سنا یاد تو کو خواب ہے تو میں سے ٹھا تھے جنہیں تیرے خواب دے دا بندہ مر گئے تو ڈر کوئی ریڑ گئے تو ڈر کوئی پاری گالو نہیں پوچھائی آج بل تیرے خواب ہے یار کی تو ہر کہیں کو خواب نہ سنائے قرآن مجید دا فیصلہ 17 سال بعد پیو پتر دے متے لگے پیوی نبی پتری نبی پہلی دفعہ حویلی اچھوڑن تے آپ نے آخری دا انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترا قال یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین پتر تے زال دے سامنے 17 سال بعد آمن والے شوہر نبی اقدس بیٹے فرمیدیں انی میں ارا ڈٹھے فی وچ منام خواب دے رات میں خواب وچ ڈٹھم اصبح کوہندہ بھی کا دیکھو ابا آیا 17 سال بعد تے پہلی دفعہ حاضری ہے پوتر کو پیا دے پیو نبی کو پیا دے نبی ابراہیم سیادے بن اسمیل میں خواب ڈٹھم تیرے کو ہی جا اے خواب اے خواب بی بی آئی بیٹھے نبی کو اے خواب سبحان اللہ اما کیا خواب ڈٹھے فرما تورے گوشت ٹکڑا تورے جسم تو جدا تھے اڑتے میری جھولی ہے یہ خواب دی تعبیر میرے سیدی ذات پاک مسکرات ہے آقا دی ذات پاک نے فرمایا ماں خواب سونا آپ فرمایا شالا کرے سیاں تو آپ تک کچھ نہ توارے جسم دا ٹکڑا کپیجے اڑے میری جھولی آئے تے تو سا دے کچھ نہ تھی تے کچھ خواب سونا کی ہے آقا دی ذات پاک نے فرمایا اللہ سے میری دی کو پتر دے دی جامان علی میری دی ہو سی پالان علی تو ہو آپ فرمایا یہ سی دی پلے ساں میں کیوں آقا دیت پاک نے فرمایا میرے رب دی قدرت ہے آپ فرمایا راز کیا ہو سی آپ فرمایا میرے پاک شہزادی کو اللہ سے جڑا شہزادہ حسن سے دیتے نا اجا وہ کھیر پی دے بندے سبحان اللہ حسن سے دودھ پی دے بندے اجا امام حسن سے دے
دودھ پیون والی مدت پوری کہنا تھا یہ سیدنا حضرت امام حسین تشریف بال جمدے 9 مہینے دے تھی دے بال پورے ہونے سیانے ہی وے 8 مہینے دا وے ادھورا ہوندے بل 7 مہینے دا وے والی ادھورا ہوندے 6 مہینے دا وے دا ول پویوں ادھورا ہوندے سارے چاچے آدھے نا جڑا بال 9 مہینے دا تھی دے جمے پورا ہوندے زندہ رہ سکدے جی حیاتی لکھی کھڑی ہو جی 8 مہینے دے جمے والو زندہ نہیں رہ سکدا جڑا 7 مہینے دا والو زندہ رہ سکدے جڑا 6 مہینے دا ہے نا یہ تو منڈو زندہ رہ نہیں سکتا کیونکہ جمن دی مدت کو لوں 3 مہینے پہلے جم پہ کیا پتہ آزا پورے نہ ہوئے کیا پتہ ادھورا ہوئے صدقے تھی ونیا ساریا تحقیقہ ایک پاس ہے سارے پیادن 6 مہینے والا بال زندہ رہ نہیں سکتا حسین 6 مہینے دا ہے ای ہو جیاں زندہ رہی ہے آج تک لوگاں دے دلان چ زندہ ہے صدقے حسین تیری عظمت سلام یا حسین صدقے حسین تیری عظمتوں سیدی حضرت امام حسین علیہ السلام 6 مہینے دے تھی تے جمے ایڈو پاک حسین جمے ایڈو پاک نبی دی ذات پاک اما جان کو سلوایا حضرت سیدہ ام فضل کو سرکار دی ذات پاک نے فرمایا اما جان تشریف گھنا سیدہ سنیہ پہنچے اما جان اور تشریف گھنا یا آقا دی ذات پاک ہاتھ وچ کشف الہیٹی بیٹھے پتہ نہیں میں لگتے کوئی متبرک چیز ہے پتہ لگتے کوئی قیمتی شے ہے یہ میں ولہیٹی بیٹھے آپ فرمائے میں جلے قریب آیا آقا کریم دی ذات پاک نے فرمایا اما خواب نٹھا ہوئے جی ہاں فرمایا ہاتھ وداؤ خواب دی تعبیر کی یہ جو خواب دی تعبیر گھنتے سیدہ حضرت ام فضل فرمائے دن میں بچہ کو جلے وصول کی تے نا کہ میں کہ دیدار تا کرا حسن یائی میں کپڑا ہٹائے تھے دیدار کی تے ایڈو نبی دی ذات پاک دے چہرہ مبارک دی نگاہ مبارک سیدی حضرت حسنین کریمین دے چہرہ اقدس تے پئیے اڈو اساں نیٹھے رب دی ذات تے راضی کھڑے تھینے اللہ دی ذات پاک نے فرمایا جبریل وان میرے یار کو خبر ہی دے اللہ سے کیا دے فرمایا ونیو میرے محبوب نبی دی ذات پاک اما کو ولادت کی خبر دیتی جبریل آ سونا جی فرمایا حسین سونا ہے فرمایا بھلا یہ ہو جائے دوترے کہیں دے ہونا فرمایا تو کو ولادت کی خوشی ہے انہا کہ جیا فرمایا ولادت کی خوشی تو سا اما کو دیتی ہے تو کو شہادت کی خبر دے فرمایا میرا حسین شہید تھی آپ فرمایا اے شیشی ہی میں اے شیشی وصول کرو این شیشی ویچ مٹی ہے ارے مٹی مقتل ہے حسین بابو جننے مٹی خون اچ بدل منے سمجھائے حسین ابن علی اللہ کی پاک برکت شہید سیدنا حضرت امام حسین نبی دے دوترے حضرت امام حسن نبی سے دے دوترے جلدی نال بات عرض کروں باقی میرے خیال 8 منٹ رہ گئے این دے وچ میں اپنی گال مکمل دی کوشش کرے نا سیدنا حضرت امام حسن انہاں کو ایک شہادت ملی ہے حضرت امام حسین انہاں کو بھی ایک شہادت ملی یہ شہادت کیا ہے این تو تھوڑی بحث آقا کریم دی پاک ایک دیوانا رب دی پاک پر گئے دعا مانگی اللہ میں کو رسالت لیتی ہوئے میں گھن کی تھی میں کو نبوت لیتی ہوئے میں گھن کی تھی مگر تری پاک پر گئے چار کرنے میں کو شہادت ہی دے اللہ دی پاک فرمائے محبوب جے تیری دعا ہے شہادت تھی مر دی محبوب تیری دعا کو قبول نہیں کریں تو لوگ گال ہی کریں جے محبوب تے کو شہادت تا رتبہ دینا شہادت واسطے میدان ہوندے دشمن دا ایک پاسو کھڑا ہوندے سجن بے پاسو کھڑے ہوندے دشمن اپنی طاقت دا بے جا استعمال کریں دے اور جتنا تھی سکتی ہے طاقت تا استعمال کر دے انسان دے جسم کو مسلح کریں دے انہاں دے جسم دے ٹکڑے کریں دے جتنے زیادہ ٹکڑے تھی سن شہادت تے اتنے اعلیٰ رتبے تے فائز تھی سن شہادت منگیے تو سن جسم وے تیڑا دیواں دشمنہ دے ہاتھ میں خدا دی غیرت گوارا نہیں کری پر محبوب دعا تیری ہے اور تیرے واسطے جی میں اولاد واسطے نظام بدلایا منا شہادت دینا پر شہادت واسطے نظام ہی بدلا لینا اللہ کی میں خالق دیتے پاک نے فرمایا ہر کہیں کو شہادت ایک دینا تے کو شہادت دو چلے اللہ کہہ رہی فرمایا ایک شہادت سری چلے نا ایک شہادت جہری چلے شہادت سری دی ابتدا بھی تیرے تو کرے سا شہادت جاری دی ابتدا بھی تیرے تو کرے سا انتہا حسن تے حسین ابتدا کی میں تھا تالی میرے مصطفیٰ کریم دیتے باپ آپ
خیبر دے مقام تے تشریف گن گئے یہود و ہنود کو مولی گاجر طرح کٹے دے کھڑے ہاں انہیں ڈٹھا اگر ایسا یہودی میں قتل تھی گئے اسے مرد دم تک وال ساڑا نشان نہیں رہنا قیامت تک ساڑا نا تے وجود نہیں رہنا کئی طریقے نالی میں کرو جی میں ساڑے بندے دوتے نبی دے فوج وار کھڑی کریں گے نبی دے فوج دوتے تسائی کوئی وار کرو نہ کہ اگر ہون وینے تا لاشاں چاہتے واپس آنے نہ کہ کہیں بزرگ کو بھیجو وہاں نہ بھیجو وہاں کہیں بال کو بھیجو وہاں بال کو نہ بھیجو وہاں کیا کروں وہاں کوئی سوچو کئی طریقے نال نبی دے غلامہ تو تے حملہ کرو آخر کار انہاں سارے کو کٹھا کیتا کہیں دا فیصلہ نہ آیا شیطان پلیت لائن ودائی وہ دماغ وچ سوال پاتا وہ کہ کہیں عورت کو بھیجو چاہ محمد عورتاں دا احترام ڈاٹا کرے عورت کو سڈا گیا عورت تو اگر نبی دی فوج تے حملہ کرے سے تو کیویں کرے وہ کہ تو صحیح میں کرو میرے کو ایک بکرا گھن دو میں دی بھاجی پکینی ویسے زہر لینی روٹی پکاتے میں محمد دے غلامہ کو ون کھوینی چلے خاصن کم تمام تھی روٹی پکائی گئی روٹیاں تیار کی دیں عورت چاہتے نبی سے دی خدمت بالکل توجہ نہ سنائے یا عورت نبی دے سامنے گئی ہے آقا دی ذات پاک فرمایا زینب بنت الحارث سبحان اللہ سرکار دی ذات پاک فرمایا زینب ہے وہ کہ جی فرمایا پیو دا نام حارث ہے سبحان اللہ وہ کہ جی دل وچ خوش کھڑی تھی دی جڑا کوئی بھاجی چ رلائی ودیاں محمد کو پتہ کہے نہیں پر پلیتے نا جڑے نبی کڑو تیرا نام نہیں لکھا جڑا کوئی تو بھاجی چ رلائی ودیاں نبی کڑو لکھا راز ہے راز ہے راز ہے بولا نہ بول سکتے ہیں اختیار ہے پر ابتدا جو تھی محبوب نہ پیا بول بس یہ ہو کچھ دسا چا انہاں کو پتہ لگ سرکار دی ذات پاک زینب ہے جی حارث دی جی فرمایا کھانا بنائی ودی میں کہ جی فرمایا غلامہ کو کھانا بنائی ودی کیا بات میں کہ جی سرکار دی ذات پاک فرمایا ابو بکر جی فرمایا دسترخوان بچھاؤ کھانا دسترخوان وچ گیا خوش کری تھی نبی کھاسن ختم غلامی کھاسن ختم زہر جو اتنی سخت ہے راوی روایت ایک بیان کرنے جائیں جائیں لقمہ کھادا شہید تھی آقا دی ذات پاک لقمہ کھادا بقید حیاتن میرے سین دے جسد مبارک کو کچھ مگر سرکار دی ذات پاک مسلسل کھانا تناول فرمے دے بیٹھے جائیں جائیں کھادا جگر دے ٹکڑے تھے کلیجے پھٹ گئے دل پھٹ گئے مرتبہ شہادت دے فیصلہ مگر میرے سین کچھ نہ آقا دی ذات پاک جلے کھاندے بیٹھے ہیں تو گراں وچ ایک بوٹی دا ٹکڑا آ گیا یا بوٹی دا ٹکڑا نبی دی ذات پاک بھاجی تو چاہتے اپنے منہ تک گھنتے ونجن والے ہیں وہ بھاگتے نبی دا ٹکڑا بول وہ جلے بوٹی دا ٹکڑا بولا سین دی خدمت جار کرنے سونا میں کو تو سانا کھاؤ آقا فرمایا وجہ کیا ہے فرمایا سونا جے کو موت آندھی ہے کوئی سبب آندھی اگر سونا تو کو کچھ تھی گیا میں رب کو جواب کی میں دے سکتا تو سامنے کو رکھا میں ظاہر آلودہ ہی دوتے ایک جملہ گال مک گئی ہے یہ جنا بوٹی دا ٹکڑا ہے کیڑی شاید ہے بکری دا بکرے دا ہاں سرکادیت باقی گوشت بڑا پسند فرمے دیا یہ ٹکڑے دوتے کتنی دفعہ موت آئی ہوئی ہے 4 دفعہ موت آئی ہوئی ہے یوں ٹکڑے دے کی میں کوہی جا ایک موت چھلی جا دوجی موت بوٹیاں تھائیاں تریجی موت بھاتے پکا چوتھی موت جندو تے 4 دفعہ موت آوے او نبی دے ہاتھ جو بوٹی بول پوے جڑا محمد تے سینے تے کھیدے اور نیزے دی نوک تے نہ بولے